اپنی کایا ہی پلٹ دے دنیا کی، یہ شان ہے اللہ والوں کی، یہ شان ہے اللہ والوں کی، یہ شان ہے اللہ والوں کی، سردار کا عالم کیا ہوگا اللہم صلی علی سیدنا و مولانا محمد، اللہم صلی علی سیدنا و مولانا محمد، دے سارے گھرانے چوں پنج تن دا گھرانہ بکرائے، دنیا دے سارے گھرانے چوں پنج تن دا گھرانہ بکرائے، اللہ پاک دی سو